السلام علیکم۔ کی حال اے ویرو؟ امید کردے سب خیریت نال ای ہون گے۔ اوہنے کہیا، اک بزرگ سرے بازار دے وچ گزر رہے سن تے گزردیاں ہویاں نا اوہناں دے گٹے دے اتے کسے بندے نے اچانک ڈنڈا ماریا۔ جدوں ڈنڈا ماریا تے درد اوہناں نوں بڑی شدید ہوئی تے بڑا جیہڑا سی نا غصے ہوئے کہ اس بندے نے مینوں ناجائز ڈنڈا ماریا۔ لیکن جدوں پرت کے دیکھیا نا، غصے دی حالت چ، اپنے جذبات دی حالت نال جدوں پرت کے دیکھیا تو اک نابینا بندہ سیگا، اوہ اپنا رستہ لبھ رہیا سیگا۔ جدوں پرت کے نابینے بندے ول دیکھیا جو اپنا رستہ لبھ رہیا سی نا، تے جیہڑے بزرگ دے وجی سی گٹے تے، اوہدا جیہڑا غصہ، اوہدے جذبات، اوہ بالکل تبدیل ہو گئے۔ اوہناں نے اوہناں نوں پھڑیا، اوہناں نوں روڈ کراس کرایا۔ روڈ کراس کرا کے جیہڑا سی کہ اوہناں دی منزل تک پہنچایا۔ پہنچا کے فیر بزرگاں نے ایہہ گل کہی آ کہ بندے نوں بڑی ڈاڈھی سٹ لگ جاندی اے تے بندے دا غصہ وی بڑا ہوندا اے۔ تے جدوں بندہ اچانک کسے ول دیکھدا نا، کسے کم ول دیکھدا، کسے موڑ ول زندگی دے تے دیکھدا، تے بندے دا اچانک غصہ تے جذبات جیہڑے آ، اوہ ٹھنڈے ہو جاندے آ۔ تے لہٰذا سانوں وی ایس معاشرے دے وچ، ایس دور دے وچ اپنے جذبات جیہڑے نیں نا، اوہ ٹھنڈے رکھن دی ضرورت آ۔